مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی، مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی، آقا دا جانشین تسلیم کرنا پوسی، مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی، مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی، آقا دا جانشین آقا دا جانشین مدنی دا جانشین تسلیم کرنا پوسی، مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی، صدیق دی خلافت نو جاندا جہانے، صدیق دی صداقت نو جاندا جہانے، پہلے نبی نو منیا آکے کس جوانے، ہر شے نبی تمہاری ہر شے نبی تمہاری اقرار کرنا پوسی، مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی، ہجرت دی رات آکے محبوب نے جگایا، ہجرت دی رات آکے محبوب نے جگایا، اوکھے سفر دا ساتھی صدیق نو بنایا، اوکھے سفر دا ساتھی صدیق نو بنایا، صدیق تے نبی نو ہمراز مننا پوسی، مدنی دے بعد راہبر صدیق دا جو آخری شعر، صدیق دا جو ویری ہے مرتضیٰ دا، صدیق دا جو دشمن ہے مرتضیٰ دا، دوزخ او سڑدا راسی حقدار ہے سزا دا، صدیق دے دشمنوں پٹ کے مرنا پوسی، مدنی دے بعد راہبر صدیق مننا مانتے ہو نا بھائی؟ آپ مانتے ہیں نا نبی کے بعد جو ہے سب سے اعلیٰ ترین شخصیت کون ہے بھائی؟ سیدنا صدیق اکبر، نبی کو تو سب مانتے ہیں، میرے نبی تو ہے ہی ایسا، اس سے کوئی انکار کر سکتا ہی نہیں، اس کے یاروں کے ساتھ بھی کئی بغض رکھتے ہیں، مدنی کے بعد راہبر مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی، آقا دا جانشین تسلیم کرنا پوسی، مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی۔